کمال ہو گئی تلاوت کرو ریکارڈنگ ہو رہی ہے تلاوت کرو أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ صدق اللہ العظیم صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. یوں ذہن میں جمال رسالت سما گیا، یوں ذہن میں جمال رسالت سما گیا، میرا جہان فکر و نظر جگمگا گیا، میرا جہان فکر و نظر جگمگا گیا، یوں ذہن میں جمال رسالت سما گیا. خلق عظیم اسوائے کامل حضور کا، خلق عظیم اسوائے کامل حضور کا، آداب زیست سارے جہاں کو سکھا گیا، آداب زیست سارے جہاں کو سکھا گیا، یوں ذہن میں جمال رسالت سما گیا. اس کے قدم سے پھوٹ پڑا چشمہ و بہار، اس کے قدم
سے پھوٹ پڑا چشمائے بہار، وہ دشت زندگی کو گلستان بنا گیا، وہ دشت زندگی کو گلستان بنا گیا، یوں ذہن میں جمال رسالت سما گیا، رہ جائے گا برم میرے، رہ جائے گا برم میرے حرف نیاز کا، رہ جائے گا برم میرے حرف نیاز کا، اس بارگاہ ناز میں دربار پا گیا، اس بارگاہ ناز میں دربار پا گیا، یوں ذہن میں جمال رسالت سما گیا، کتنا بڑا کرم ہے کہ تائب سب ہنر، کتنا بڑا کرم ہے کہ تائب سب ہنر، توصیف مصطفیٰ کے لیے چن لیا گیا، توصیف مصطفیٰ کے لیے چن لیا گیا، یوں ذہن میں جمال رسالت سما گیا، میرا جہان فکر و نظر جگمگا گیا، رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ، صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ، بخشش کا میری دوستو سامان ہو گیا، بخشش کا میری دوستو سامان ہو گیا، جب سے در نبی کا میں مہمان ہو گیا، بخشش کا میری دوستو سامان ہو گیا، بخشش کا میری دوستو سامان ہو گیا، جب سے در نبی کا میں مہمان ہو گیا، پڑھنے لگا درود میں جب سے حضور پر، پڑھنے لگا درود میں جب سے حضور پر، ہر کام میرے واسطے آسان ہو گیا، ہر کام میرے واسطے آسان ہو گیا، جب سے در نبی کا میں مہمان ہو گیا،
جس کو بھی ہو گئی ہے الفت حضور سے، جس کو بھی ہو گئی ہے الفت حضور سے، کوئی بنا بلال کوئی سلمان ہو گیا، کوئی بنا بلال کوئی سلمان ہو گیا، جب سے در نبی کا میں مہمان ہو گیا۔ دنیا میں بے مثال ہے وہ عاشق نبی، دنیا میں بے مثال ہے ممتاز قادری، دنیا میں بے مثال ہے وہ عاشق نبی، دنیا میں بے مثال ہے غازی علم دین، جو حرمت رسول پہ قربان ہو گیا، جو عظمت رسول پہ قربان ہو گیا، جب سے در نبی کا میں مہمان ہو گیا۔ ایسے پڑھا قرآن کو مولا حسین نے، ایسے پڑھا قرآن کو مولا حسین نے، احسان مند آپ کا قرآن ہو گیا، احسان مند آپ کا قرآن ہو گیا، جب سے در نبی کا میں مہمان ہو گیا، جیڑا رسول پاک تو قربان ہو گیا، جیڑا رسول پاک تو قربان ہو گیا، سمجھو دی نجات دا سامان ہو گیا، میرے نبی دے نور دا ہویا جدوں ظہور، میرے نبی دے نور دا ہویا جدوں ظہور، میرا خدا دی ذات تے ایمان ہو گیا، میرا خدا دی ذات تے ایمان ہو گیا، جڑا رسول پاک تو قربان ہو گیا۔ آئی اخیر وقت جدوں سونے مصطفیٰ دی یاد، آئی اخیر وقت جدوں سونے مصطفیٰ دی یاد، مر جانا میرے واسطے آسان ہو گیا، مر جانا میرے واسطے آسان ہو گیا، جیڑا رسول پاک تو قربان ہو گیا، راضی گناہگار تے ہو جاوے گا خدا، راضی گناہگار تے ہو جاوے گا خدا، راضی جے دو جہان دا سلطان ہو گیا، راضی جے دو جہان دا سلطان ہو گیا،
ਸਮਝੋ ਦੀ ਨਿਜਾਤ ਦਾ ਸਾਮਾਨ ਹੋ ਗਿਆ, ਜਿਹੜਾ ਰਸੂਲ ਪਾਕ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਹੋ ਗਿਆ। ਸਮਝੋ ਦੀ ਨਿਜਾਤ ਦਾ ਸਾਮਾਨ ਹੋ ਗਿਆ। सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। پے کرے دل ربا بن کے آئے، پے کرے دل ربا بن کے آئے، روح ارض و سما بن کے آئے، روح ارض و سما بن کے آئے۔ سب رسول خدا بن کے آئے، سب رسول خدا بن کے آئے، وہ حبیب خدا بن کے آئے، وہ حبیب خدا بن کے آئے، پیکرے دل ربا بن کے آئے، روح ارض و سما بن کے آئے، روح ارض و سما بن کے آئے۔ حضرت آمینہ کا دلارا، وہ حلیمہ کی آنکھوں کا تارا، حضرت آمینہ کا دلارا، وہ حلیمہ کی آنکھوں کا تارا، حضرت آمینہ کا دلارا، وہ حلیمہ کی آنکھوں کا تارا، وہ شکستہ دلوں کا سہارا، وہ شکستہ دلوں کا سہارا، بے کسوں کی دعا بن کے آئے، بے کسوں کی دعا بن کے آئے، سب رسول خدا بن کے آئے، وہ حبیب خدا بن کے آئے، وہ حبیب خدا بن کے آئے۔ تاجداروں نے دی ہے سلامی، بادشاہوں نے کی ہے غلامی، تاجداروں نے دی ہے سلامی، بادشاہوں نے کی ہے غلامی، بے مثال ان کا اس میں گرامی، بے مثال ان کا اس میں گرامی، مصطفیٰ
مجتبی بن کے آئے مصطفیٰ مجتبی بن کے آئے پیکرے دلربا بن کے آئے روح ارض و سما بن کے آئے روح ارض و سما بن کے آئے اور دستے قدرت نے ایسا سجایا کہ حسن تخلیق کو رشک آیا سبحان اللہ سبحان اللہ دستے قدرت نے ایسا سجایا کہ حسن تخلیق کو رشک آیا جیسے پایا کسی نے نہ پایا جیسے پایا کسی نے نہ پایا وہ خدا کی رضا بن کے آئے وہ خدا کی رضا بن کے آئے پیکرے دلربا بن کے آئے روح ارض و سما بن کے آئے روح ارض و سما بن کے آئے سب رسول خدا بن کے آئے سب رسول خدا بن کے آئے اب حبیب خدا بن کے آئے وہ حبیب خدا بن کے آئے پیکرے دلربا بن کے آئے بالغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن الجمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ وہ کمال حسن حضور ہے وہ کمال حسن حضور ہے کہ گمان نفس جہاں نہیں کہ گمان نفس جہاں نہیں یہی پھول ہار سے دور ہے یہی پھول ہار سے دور ہے یہی شمع ہے کہ دعا نہیں بالغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن الجمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ وہ خدا ہے جس کا خیال بھی وہ خدا ہے جس کا خیال بھی میری ہر سمجھ سے بلند ہے میری ہر
سمجھ سے بلند ہے، وہ نبی کا حسن و جمال ہے، وہ نبی کا حسن و جمال ہے، کہ خدا کا جس نے پتا دیا، بارہ العلا بے کمال ہی، کشف الدجا بے جمال ہی، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ خدا کی غیرت نے ڈال رکھے ہیں، خدا کی غیرت نے ڈال رکھے ہیں، تجھ پہ 70,000 پردے، تجھ پہ 70,000 پردے، جہاں میں بن جاتے، جہاں میں بن جاتے طور لاکھوں، جو ایک بھی اٹھاتے اجاب تیرا، بالغ العلا بے کمالہ، کشف الدجا بے جمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ تیری شان آقا وہ شان ہے، تیری شان آقا وہ شان ہے، تیرا شہد خود رحمان ہے، تیرا شہد خود رحمان ہے، تیری شان کیسے کروں بیان، تیری شان کیسے کروں بیان، تیرا مدح سارا قرآن ہے، بالغ العلا بے کمالہ، کشف الدجا بے جمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ نہ تو میرا کوئی کمال ہے، نہ تو میرا کوئی کمال ہے، نہ دخل ہے اس میں غرور کا، نہ دخل ہے اس میں غرور کا، مجھے رکھتے ہیں وہ نگاہ میں، مجھے رکھتے ہیں وہ نگاہ میں، یہ کرم ہے میرے حضور کا، نہ میں خار ہوں نہ میں پھول ہوں، نہ میں خار ہوں نہ میں پھول ہوں، میں غلام آل رسول ہوں، میں غلام
کے قدموں کی دور ہوں، میں تو ان کے قدموں کی دور ہوں، جو سیدہ کے ہیں لاڈلے، بالغ العلا بے کمالہ، کشف الدجا بے جمالہ، حسن جمیع خصالہ، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ سر عرش پہ ہے تیری گزر، سر عرش پہ ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، دل فرش پہ ہے تیری نظر، مالوکوت و ملک میں شے نہیں وہ، مالکوت و ملک میں شے نہیں وہ، جو تجھ پہ آیا نہیں، بالغ العلا بے کمالہ، کشف الدجا بے جمالہ، حسن جمیع خصالہ، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ کہاں میں کہاں تیری آرزو، کہاں میں کہاں تیری آرزو، کہاں میں کہاں تیری جستجو، کہاں میں کہاں تیری جستجو، تو قریب تھا تو قریب ہے، تو قریب تھا تو قریب ہے، جو عجاب تھا وہ اٹھا دیا، جو عجاب تھا وہ اٹھا دیا، بالغ العلا بے کمالہ، کشف الدجا بے جمالہ، حسن جمیع خصالہ، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ یہ سماں بھی کتنا عظیم ہے، یہ سماں بھی کتنا عظیم ہے، کہ یہاں پہ ذکر حبیب ہے، کہ یہاں پہ ذکر حبیب ہے، ہم نبی کے کتنے قریب ہیں، ہم نبی کے کتنے قریب ہیں، یہ تو اپنا اپنا نصیب ہے، یہ خوشی بھی کتنی عظیم ہے، یہ خوشی بھی کتنی عظیم ہے، تیرے گھر میں ذکر حبیب ہے، تیرے گھر میں ذکر حبیب ہے، تو خدا سے کتنا قریب ہے، تو خدا سے کتنا قریب ہے، یہ تو اپنا
جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے وہ گھڑی بھی آئے گھڑی گھڑی وہ گھڑی بھی آئے گھڑی گھڑی تیرے در پہ ہو میری حاضری تیرے در پہ ہو میری حاضری میں کہوں غلام ہوں آپ کا میں کہوں غلام ہوں آپ کا وہ کہیں کہ ہم کو قبول ہے ہو درود تجھ پہ بھی آمنا ہو درود تجھ پہ بھی آمنا تیرے لال پر بھی سلام ہو تیرے لال پر بھی سلام ہو تیری گود کتنی عظیم ہے تیری گود کتنی عظیم ہے ملا جس کو مارے تمام ہے بالا غلہ بے کمال ہی کاشف دجا بے جمال ہی حسن جمیع خصال ہی صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ کروں مدح اہل دول رضا کروں مدح اہل دول رضا پڑے اس بلا میں میری بلا پڑے اس بلا میں میری بلا میں گدا ہوں اپنے کریم کا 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 میرا دین
جو وہاں سے ہو یہی آگے ہو، جو وہاں سے ہو یہی آگے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں، وہی لامکان کے مکین ہوئے، وہی لامکان کے مکین ہوئے، سر عرش تخت نشین ہوئے، سر عرش تخت نشین ہوئے، وہ نبی ہے جس کے ہے یہ مقام، وہ نبی ہے جس کے ہے یہ مقام، وہ خدا ہے جس کا مقام نہیں، وہ کمال حسن حضور ہے، وہ کمال حسن حضور ہے، کہ گمان نقص جہاں نہیں، کہ گمان نقص جہاں نہیں، یہی پھول ہار سے دور ہے، یہی پھول ہار سے دور ہے، یہی شمع ہے کہ دعا نہیں، بہر اللولا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی، حسن الجمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ، اللہم صلی علی ہے صبا مصطفیٰ سے کہہ دینا، غم کے مارے سلام کہتے ہیں، یاد کرتے ہیں آپ کو شام و سحر، یاد کرتے ہیں آپ کو شام و سحر، بے سہارے سلام کہتے ہیں، سبز گنبد کی ان فضاؤں کو، سبز گنبد کی ان فضاؤں کو، دل ہمارے سلام کہتے ہیں، ظاہر طیبہ تم مدینے میں، پیارے آقا سے اتنا کہہ دینا، ظاہر طیبہ تم مدینے میں، پیارے آقا سے اتنا کہہ دینا، آپ کی گرد راہ کو آقا، آپ کی گرد راہ کو آقا، بے سہارے سلام کہتے ہیں، اللہ اللہ حضور کے گیسو، بینی بینی مہکتی ہو خوشبو، اللہ اللہ حضور کے گیسو، بینی بینی مہکتی وہ خوشبو، جس سے معمور ہے
اب ہمارے درود پڑھتے ہیں، لب ہمارے درود پڑھتے ہیں، دل ہمارے سلام کہتے ہیں۔ اللہ اللہ حضور کی باتیں، مرحبا رنگ و نور کی باتیں، اللہ اللہ حضور کی باتیں، مرحبا رنگ و نور کی باتیں، چاند جن کی بلائیں لیتا ہے، چاند جن کی بلائیں لیتا ہے، اور تارے سلام کہتے ہیں۔ ذکر تھا آخری مہینے کا، تذکرہ چھڑ گیا مدینے کا، ذکر تھا آخری مہینے کا، تذکرہ چھڑ گیا مدینے کا۔ حاجیوں مصطفیٰ سے کہہ دینا، حاجیوں مصطفیٰ سے کہہ دینا، مل کے سارے سلام کہتے ہیں۔ سبز گنبد کی ان فضاؤں کو دل ہمارے سلام کہتے ہیں۔ یا الہی صدقہ آل رسول، یہ سلام عاجزانہ ہو دست بستہ ہے کھڑے، آقا جی حاضر غلام پیش کرتے ہیں غلامانہ سلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا اعبد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين۔ بسم الله الرحمن الرحيم، قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ بسم الله الرحمن الرحيم، قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ بسم الله الرحمن الرحيم، قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ بسم الله الرحمن الرحيم، قل اعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد۔ بسم الله الرحمن الرحيم، قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ بسم الله الرحمن الرحيم، إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ بسم الله الرحمن الرحيم، لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف۔ بسم الله الرحمن الرحيم، ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب على ربك فارغب۔ بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين۔ بسم الله الرحمن الرحيم، ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وأنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم أولئك هم المفلحون۔ إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين۔ ما كان محمد أبا أحد من الرجال ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سارا برابر
اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. ایک دفعہ سورۃ فاتحہ شریف تلاوت سورۃ اخلاص 5 دفعہ کریم سارے پڑھ کے میرے کرو. جی قبول کیتا جنہاں دوستاں نے پڑھیا بھائی جی قبول کیتا. حاجی پرویز صاحب تے انہاں دی گھر والی کاشف دی گھر والی طیب دی گھر والی حاجی ریاض صاحب شعیب مبین اویس فیاض انہاں دی والدہ محسن دی گھر والی دے سسرال والے دے بچے عمران عباس ظہیر ایدی والدہ ایدی والد ایدی کارالی ایدی بیٹی یونس انہاں دے بچے انکل اعظم راجہ عثمان ڈاکٹر منان آصف اجاز چیمہ صاحب امجد بٹ نادر انہاں دی فیملی محمد علی انہاں دی فیملی جمیل ایدی کارالی نوشین راجہ نصیر فوجی نسیم بابر انہاں دی گھر والی سلیم دیاں بیٹیاں عثمان ہارون ایدے گھر والی خاقان اے انہاں نے پڑھیا. بسم اللہ الرحمن الرحیم ساڈے کول 20,000 دفعہ جی. کلمہ طیبہ 72,000 دفعہ. دوسرا کلمہ 250 دفعہ. تیسرا کلمہ 1280 دفعہ. کلمہ عظیم 5000 دفعہ. یا حی یا قیوم 30,000 دفعہ. حسبنا اللہ 20,000 دفعہ. استغفار 20,000 دفعہ. اس میں اللہ کریم 21 دفعہ. اس میں محمد صلی اللہ علیہ وسلم 21 دفعہ. یا اللہ یا محمد صلی اللہ علیہ وسلم 3000 دفعہ. یا مسبب الاسباب 5600 دفعہ.
لا حول ولا قوت الا باللہ العلی العظیم 2280 دفعہ، اللہ دا ذکر 10,000 دفعہ، سبحان اللہ دا ذکر 5000 دفعہ، الحمدللہ دا ذکر 5000 دفعہ، لا الہ الا اللہ ذکر 5000 دفعہ، اللہ اکبر دا ذکر 5000 دفعہ، اللہ الصمد دا ذکر 5000 دفعہ، عید نامہ 20 دفعہ، دعائے گنج عرش 21 دفعہ، یا رزاق 2000 دفعہ، دعائے جمیلہ 5 دفعہ، یا حی المدثر 588 دفعہ، دعائے قنوت 20 دفعہ، یا فتح 7000 دفعہ، یا مغنی 7000 دفعہ، اللہم اجرنی من النار 5000 دفعہ، یا اللہ یا رحمان یا رحیم 5000 دفعہ، یا سبوک یا قدوس یا ودود یا رؤوف 700 دفعہ، یا اللہ یا رحمان یا رحیم یا کریم 500 دفعہ، یا قوی یا عزیز 5000 دفعہ، یا سلام 2000 دفعہ، یا نور 1000 دفعہ، یا ولی یا نصیر 500 دفعہ، لا الہ الا اللہ المالک الحق المبین محمد رسول اللہ صادق الوعد الامین 50 دفعہ، سورۃ فاتحہ شریف 500 دفعہ، سورۃ کافرون 28 دفعہ، سورۃ اخلاص 5000 دفعہ، سورۃ فلق 50 دفعہ، سورۃ ناس 50 دفعہ، سورۃ یاسین 50 دفعہ، سورۃ رحمان 50 دفعہ، سورۃ واقعہ 50 دفعہ، سورۃ ملک 50 دفعہ، سورۃ مزمل 50 دفعہ، سورۃ کوثر 500 دفعہ، سورۃ قریش 500 دفعہ، سورۃ بقرہ 5 دفعہ، سورۃ محمد 5 دفعہ، سورۃ کاف 3 دفعہ، سورۃ نور 5 دفعہ، سورۃ سجدہ 5 دفعہ، سورۃ نو 5 دفعہ، سورۃ فجر 21 دفعہ، سورۃ مریم 20 دفعہ، سورۃ فتح 5 دفعہ، آیت الکرسی 47 دفعہ، آیت کریمہ 740 دفعہ، سلام قول من رب الرحیم 20,000 دفعہ، 3 قرآن پاک، درود ابراہیمی 500 دفعہ، درود تاج 105 دفعہ، درود تنجینہ 10 دفعہ، 6 لاکھ دفعہ درود شریف جڑا تساں نے تا پڑھیا اللہ تعالی دفعہ چھڑ کے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللهم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم اللهم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم اللهم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین بسم اللہ الرحمن الرحیم اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم له ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسی السماوات والارض ولا یؤوده حفظهما وهو العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد لا الہ الا انت سبحانک انی كنت من الظالمین یا اللہ یا رحمان یا حنان یا منان یا حنان یا منان یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا رحمان الرحمین خیر الرحمین یا حافظ یا حفیظ یا ناصر یا نصیر یا خالق یا مصور یا جمیل یا مالک یا قدوس یا ودود یا رؤوف یا شکور یا حلیم یا شکور یا حلیم یا شکور یا حلیم یا خالق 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 یا مصور یا مصور یا مصور یا جمیل یا فتح یا فتح یا رزاق یا رزاق یا مجیب یا مجیب یا سلام یا سلام یا سلام یا مومن یا مؤمن یا مؤمن یا معز یا معز یا یا معز یا غنی یا غنی یا مغنی یا بر یا بر یا بر یا ذو الجلال والاکرام یا ذو الجلال والاکرام یا ذو الجلال والاکرام یا کریم یا کریم یا کبیر یا کبیر یا کبیر یا کبیر یا کبیر یا کبیر یا قادر یا قادر یا قادر یا مقتدر یا مقتدر یا مقتدر یا رحیم یا رحیم یا کریم یا کریم اللہ الصمد اللہ الصمد اللہ الصمد یا لطیف یا لطیف یا قوی یا عزیز یا وہاب یا رب یا نافع یا رافع یا نافع یا رافع یا نافع یا رافع یا نافع یا رافع یا اللہ یا غنی یا اللہ یا غنی اللہ المستعان اللہ المستعان اللہ المستعان اللہ المستعان یا رحمان الراحمین خیر الراحمین یا سمیع یا بصیر یا مولا کریمہ تیریاں بڑیاں شانہ مولا کریمہ تیری ذات وحدہ لا شریک پروردگار عالم سارے جہانہ دے پالن والا مولا کریمہ صرف اور صرف تیری ذات دے برکات جیڑی مولا کریمہ تعریف دے لائق
پروردگار تیری عبادت دے لائق ساریاں شانات ساریاں عظمتاں ساریاں فضیلتاں یا اللہ جو جو دے وچ بھی ہے سب وہ تیری عطا تیرا فضل تیری رحمت یا اللہ تیرے فضل تیرے پیارے محبوب دی رحمت پاک دے نال اس محفل پاک وچ جنہ بھی ذکر ہویا جو کچھ جنہ پڑھ کے میرے ملک کیتا جنہ بھی قرآن پاک دیاں سورتاں کلمہ کلام ذکر ذکر جڑا میرے ملک کیتا ہے انہاں نے یا پروردگار دے بھی صحیح لفظاں دا ثواب یا پروردگار جو میں کلمہ کلام پڑھیا دے بھی صحیح لفظاں دا ثواب یا اللہ جو کوئی لنگر پیش کیتا جا رہا ہے یا اللہ دا بھی ثواب تلاوت کلام پاک نعت شریف درود و سلام حضور دی بارگاہ جڑا پیش کیتا گیا جڑا بیٹھ کے درود شریف پڑھیا پروردگار عالم او دے بھی صحیح لفظاں دا ثواب یا اللہ یہ سارے دا سارا ثواب ہدیتاً توبتاً تیرے پیارے محبوب تیرے پیارے حبیب دی پاک بارگاہ پیش کر دیا مولا کریم تیری پاک بارگاہ پیش کرنے یا اللہ نے اپنی شان دے مطابق قبول فرما کے اپنی شان دے مطابق اپنا اجر و ثواب عطا فرما مولا کریم سارے دا سارا ثواب سارے دا سارا ثواب سارے دا سارا ثواب سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی روح پاک نو سلے ثواب کر دیا مولا کریم انو اپنی پاک بارگاہ قبول و منظور عطا فرما یا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی پاک بارگاہ قبول و منظور عطا فرما حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ دے نال بالخصوص حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سونے سونے والدین کریم نبی پاک علیہ السلام دی ازواج مطہرہ نبی پاک علیہ السلام دی بیٹیاں بیٹے صحابہ کرام صحابیات تبع تابعین شہید کربلا شہید و شہید بدر حضرت آدم علیہ السلام تو لے کے سرکار دو عالم سلم دی روزے محشر تک آنے والے جننے بھی مومن مومنات اولیاء اعظام بزرگان دین کل انبیاء علیہ السلام دی روحاں نو سہل ثواب کر دے یا اللہ سرکار دے وسیلہ جمیل اللہ سرکار دے بالخصوص یار حضرت بکر صدیق حضرت عمر فاروق حضرت عثمان علی کرم اللہ وجہ کو آپ دے پیارے پیارے نواسے امام حسن امام حسین پنجتن پاک بارہ امام بالخصوص امام جعفر صادق حضرت غازی عباس علمدار دے روح نو سہل ثواب کر دے حضور دے وسیلہ جمیل اللہ حضور دی امت بالخصوص حضور غوث پاک رضی اللہ تعالی دے روح نو سہل ثواب کر دے آپ دے وسیلہ جمیل اللہ مولا کریم اجل دنیا تو لا وارث مومن مومنات ٹر گئے یا اللہ پیچھے جنہاں دے کوئی فاتحہ شریف پڑھنے والا کوئی یا اللہ جنہاں دے روح نو سہل ثواب کر دے یا اللہ حضور دے نلائن پاک دا صدقہ بالخصوص میرے جد امجد حسین ظریف حسین شاہ آپ دے والدین کریمین آپ دے نانک وال دادک وال آپ دی اولاد آپ دے مرید آپ دی زوجہ آپ دے ہاتھے وچ بھی جننے دفن مولا کریم آپ دی روح نو سہل ثواب کر دیں آپ دے وسیلہ نسب دی روح نو سہل ثواب کر دیں سید غلام حسن شاہ رحمت اللہ دے روح نو سہل ثواب سے میرا علی اصغر شاہ میرا حیدر آباد شاہ میرا علی اکبر شاہ رحمت اللہ دے روح نو سہل ثواب کر دیں سید قیم علی شاہ سید چراغ علی شاہ دے روح نو سہل ثواب کر دیں یا اللہ سید ہاشم حسین شاہ دے روح نو سید میرا محمد فاضل شاہ قطب حسین شاہ گل بادشاہ گامے شاہ سید عاشق حسین شاہ مشتاق حسین شاہ فیاض حسین شاہ الطاف حسین شاہ شبیر حسین شاہ بشیر حسین شاہ قلب حسنین سید نظر حسین شاہ سید خادم حسین شاہ سید سردار حسین شاہ سید احمد حسین شاہ سید مشتاق حسین شاہ سید ریاض حسین شاہ دے روح نو سہل ثواب کر دیں یا پروردگار عالم سید میرا شاہ سید باقر شاہ دے روح نو سہل دیں انہاں دے جڑے مولا کریم اولاد دنیا سفر ماگی مومن انہاں دے روح نو سہل ثواب کر دیں محمد شاہ دے روح نو سہل ثواب کر دیں یا اللہ میری دادی جی میرے پردادی جی میرے نانی جی میرے نانا جی میرے چارے خالہ جی میرے پھوپھی جی میرے پھپڑا جی میرے مامی جی میرے ماما جی نیم شاہ دے روح نو سہل ثواب کر دیں یا اللہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ دے بالخصوص میرے جد امجد جننے بھی دنیا سفر فرما کے پرور جننے انہاں متلقین دنیا سفر فرما کے مولا کریم سب دی روح نو سہل ثواب کر دیں یا اللہ بالخصوص میرے پیر و مرشد حضور قبلہ عالم سید ضیاء علیہ السلام شاہ صاحب رحمۃ اللہ علیہ روح سہل ثواب کر دیں آپ دے وسیلہ جمیلہ دے نال آپ دی زوجہ آپ دی پھوپھی جی آپ دے بھائی آپ دی دادی پاک آپ دے دادا پاک آپ دی والدہ ماجدہ آپ دے والد گرامی رحمۃ اللہ علیہ روح سہل ثواب کر دیں آپ دے نال جننے بھی نسبت تلے رکھنے والے آستانے پاک دے نال پروردگار جننے صبر ماگن مومن سب دی روح سہل ثواب کر دیں آپ دے ارد گرد جننے بھی دفن مولا کریم سب مومن مناد دی روح سہل ثواب کر دیں یا اللہ سب دی قبراں تے کروڑا ہاں رحمت فرما آپ دے وسیلہ جمیلہ نبی خصوص آپ دے چہتے مرید سید محمد اسلم صوفی محمد اسلم دے روح نو سہل ثواب کر دیں انہاں دی والدہ انہاں دے والد دے روح نو سہل ثواب کر دیں حضرت صوبیدار بشیر دے روح نو سہل ثواب کر دیں حضرت ابراہیم حضور خواجہ حمید الدین سیالوی حضرت خواجہ قمر الدین سیالوی حضرت ضیاء محمد دین رحمۃ اللہ دے روح نو سہل ثواب کر دیں شمس العارفین دے روح نو سہل ثواب کر دیں شاہ سلیمان توسوی رحمۃ اللہ دے روح نو سہل ثواب کر دیں خواجہ نور محمد محاربی حضرت پیر اسماعیل شاہ محمد حسین شاہ غضنفر حسین شاہ پیر عثمان شاہ مولا کریم انہاں دی روح نو سہل ثواب کر دیں میاں شیر محمد شرک پوری بابا فرید بختار کاکی صابر صاحب کلیر عثمان ہرونی حضور خواجہ محی الدین چشتی حضور نظام الدین اولیاء باقی باللہ اعلی حضرت فاضل بریلوی تاج و شریعہ میاں میر صاحب میر خسرو حضور داتا گنج بخش دوڑی علی سرکار میاں محمد بخش امام بری سرکار لال شاہ بادشاہ شہباز کلندر بہاؤدین زکریا ملتانی شاہ رکن عالم شاہ شمس تبریز سلطان باہو حضرت با یزید بستامی حضرت جنید
جنید بغدادی امام ابو بکر شبلی سعدی شرادی رحمۃ اللہ علیہ سہل جن سے طریقے سے چشتیہ نقشبندیہ سرودیہ ویسیہ قادریہ شاذلیہ جن بھی نے مطلب دنیا سما کے انہوں سہل ثواب کر دیں مولانا روم امام غزالی امام شافعی امام امام یوسف امام غنی بدر نے سہل ثواب کر دیں پیر میرعلی شاہ پیر مراتب علی شاہ پیر حیدر علی شاہ پیر کبیر علی شاہ پیر علاؤدین صدیقی ممتاز قادری علم دین شہید عامر چیمے دے روح سہل ثواب کر دیں حضرت ویسے کرنی حضرت بلال سلیمان فارسی حضرت ابو ہریرہ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ دے روح سہل ثواب کر دیں انہاں بزرگاں دے جوڑیاں دا صدقہ یا اللہ جنہاں جنہاں پڑھیا جنہاں دی نیت نو پڑھیا جنہاں نو سہل ثواب کر دے مولا سب نو جاننا بالخصوص انہاں دی روحاں نو سہل ثواب کر دیں یا اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمت فرما انہاں دی اگے دیاں ساریاں منزلاں آسان فرما اجاز چیمہ صاحب دی والد صاحب دے روح نو سہل ثواب کر دے یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے صدقے یا اللہ سب دی قبراں تے کروڑاں رحمت فرما یا اللہ ظہیر دے پیر و مرشد غلام صدیق چشتی نقشبندی دے روح نو سہل ثواب کر دے یا اللہ ادی دادی دادا ادھر نانی نانے دے روح دی گھر والی دی والدہ دے روح نو سہل ثواب کر دے یونس صاحب دے جننے بھی خاندان دے دنیا سفر ماگنا دی گھر والی دی شیرہ دے روح نو سہل ثواب کر دے دادی دادے دے والدین دے روح نو سہل ثواب کر دے یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے صدقے یا اللہ نوشین دے جننے بھی خاندان دے دنیا جمیل مولا کریم دی گھر دے جننے خاندان دے دنیا سماگنا یونس صاحب دے جنہ والو کہندے رہندے مولا کریم انہاں سب دی روحاں نو سہل ثواب کر دے محسن دی والدہ او دے سورے دے تائے دے روح نو سہل ثواب کر دے فیصل دی والدہ مولا کریم او دے والد او دے خاندان دے جننے بھی دنیا سرما کے مولا کریم انہاں دی روحاں نو سہل ثواب کر دے راجے عثمان دے والدین دے روح نو سہل ثواب کر دے روم دے جننے خاندان دے راجے نصیر دے جننے خاندان دے دنیا سفر فرما کے مولا کریم انہاں دی روح نو سہل ثواب کر دے یا اللہ سب دی قبراں تے کروڑاں رحمت فرما یا اللہ سب دی اگے دی منزلاں آسان فرما کربٹ کربٹ سگا سرندر پڑوس نصیب عطا فرما یا پروردگار عالم حاجی ریاض صاحب انہاں دی بیوی انہاں دے خاندان دے جننے بھی دنیا سفر ماگن مولا کریم انہاں دی روحاں نو سہل ثواب کر دے یا اللہ انہاں دی اگے دی ساری منزلاں آسان فرما بابر مولا کریم دی گھر والی او دے والدین او دے جننے بھی خاندان دے دنیا سفر ماگن او دے پیر و مرشد زندہ پیر دے روح نو سہل ثواب کر دے یا پاک پروردگار عالم اپنے محبوب دے صدقے یا اللہ نبی دے جننے خاندان دے دوست جننے خاندان دے دنیا سفر ماگن مولا کریم انہاں دی روحاں نو سہل ثواب کر دے یا پروردگار ڈاکٹر منان آصف پروردگار عالم ساجد سرفراز دے والدین مولا کریمہ سب تے اپنی رحمت و کرم فرما یا اللہ عمران عباس مولا کریمہ او دے خاندان دے جن دے چاچے دے روح نو سہل عمران حیدر دی والدہ دے روح دے سورے دے روح نو سہل ثواب کر دے یا پروردگار عالم اپنی رحمت فرما دے کرم فرما دے یا اللہ انہاں دے اگے دی ساریاں منزلاں آسان فرما دے کربٹ کربٹ سگا سمندر پیار روز نصیب عطا فرما دے یا پروردگار فیاض دی مولا کریمہ ایدی بیوی ایدے خاندان دے جننے بھی سس سورے وچ والدین جڑے دنیا سفر ماگن مولا کریم انہاں دی روحاں نو سہل ثواب کر دے نادر دے جنہاں ولو کہندا رہندا یا پروردگار انہاں دی محمد علی دے والد دے روح نو سہل ثواب کر دے یا پروردگار عامر دے جننے خاندان دے دنیا سفر ماگن مولا کریم انہاں دی خاکان دے جننے خاندان دی دادی دے روح نو سہل ثواب کر دے یا پروردگار عالم سب دی قبراں تے کروڑاں رحمت فرما سب دی اگے دی منزلاں آسان پاک نواز دے جننے خاندان دے دنیا سفر ماگن مولا کریم انہاں دی روح نو سہل جننے بھی دوست محفل شریف وچ آئے مولا کریمہ جڑے محفل شریف وچ آمدے رہن پروردگار جو بھی انہاں دے خاندان دا دنیا سر ماں گیا یا پروردگار سب دی روحاں نو سہل ثواب کر دے حاجی پرویز صاحب دے جننے خاندان دے انہاں دی بیوی دے جننے خاندان دے انہاں دی نو انہاں دے والد دے روح نو سہل ثواب کر دے طیب دی گھر والی دے مولا کریمہ کاشف دی گھر والی دے جننے بھی خاندان دے دنیا سر ماں مولا کریم انہاں دی روحاں نو سہل ثواب کر دے یا مولا کریم سب دی قبراں تے مشتاق دے والدین سر سورے دے روح نو سہل ثواب کر دے یا پروردگار سب تے اپنی رحمت کروں ڈاکٹر منان مولا کریم جو بھی دوست مولا کریم کہندے رہندے جنہاں ولو کہندے رہندے پروردگار تو سب نو جاننا پروردگار سب دیاں روحاں نو سہل ثواب کر دے یا اللہ جننے بھی دوست محفل شریف آئے نے جڑے آمدے رہن مولا کریم جو بھی انہاں دے خاندان دا دنیا سفر ما گیا یا اللہ جڑا ایک واری بھی آیا اس محفل دے وچ پروردگار عالم جو بھی انہاں دے خاندان دا دنیا سفر ما گیا جڑے آمدے سن دنیا ٹوٹ گئے یا اللہ انہاں دی قبراں تے وی کروڑاں رحمت فرما یا اللہ انہاں دی وی اگے دی ساری منزلاں آسان فرما یا اللہ انسان ہون دے جو خطا ہوئی اپنے پیارے محبوب دے صدقے یا اللہ اس تو درگزر فرما یا کریم ہو یا کریم ہو یا رحیم ہو یا رحیم ہو پروردگار تسی بڑے ہی کریم ہو تسی بڑے ہی رحیم ہو بڑے ہی کریم ہو اسی بڑے ہی خطا کار بڑے ہی گناہ گار بڑے ہی سیاکار ہاں یا پروردگار عالم تیرے فضل تیرے پیارے محبوب دی رحمت پاک نال تیرے محبوب دے ذکر دی انہاں دوستاں نے محفل دی سجائی ہے یا پروردگار عالم دے صدقے یا اللہ حضور دی ساری امت دے اگلے پچھلے صغیرے کبیرے گناہ معاف فرما یا اللہ تینوں سارے اختیار نے جے تو چاہے ساڈے گناہاں نوں نیکیاں وچ بدلی کر دے یا اللہ اپنی رحمت اپنا کرم و فضل فرما کے یا اللہ ساڈیاں ساریاں سیاکاریاں بدکاریاں یا اللہ
ਸਾਫ਼ ਕਰ ਦੇ ਯਾ ਅੱਲਾ ਸਾਡੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ ਯਾ ਅੱਲਾ ਸਾਡੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ ਯਾ ਅੱਲਾ ਸਾਡੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ ਯਾ ਅੱਲਾ ਜਿਹੜੇ ਸਾਹਮਣੇ ਕੀਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਮਾਫ ਕਰ ਦੇ ਜਿਹੜੇ ਛੁਪ ਕੇ ਕੀਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਮਾਫ ਕਰ ਦੇ ਯਾ ਪਰਵਰਦੀਗਾਰ ਅਸੀਂ ਸਾਰੇ ਗੁਨਾਹਾਂ ਦਾ ਇਤਰਾਫ ਕਰਨੇ ਆ ਇਕਰਾਰ ਕਰਨੇ ਆ ਯਾ ਮੌਲਾ ਕਰੀਮ ਅਸੀਂ ਕੋਈ ਗੁਨਾਹ ਭੁੱਲ ਕੇ ਨਹੀਂ ਕਰਦੇ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਜਾਣਦਿਆਂ ਬੁੱਝਦਿਆਂ ਕਰਦੇ ਆ ਯਾ ਮੌਲਾ ਕਰੀਮ ਅਸੀਂ ਆਪਣੀ ਜਾਨਾਂ ਤੇ ਬੜਾ ਹੀ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ ਹੈ ਪਰਵਰਦੀਗਾਰ ਜੇ ਤੂੰ ਸਾਨੂੰ ਮਾਫ ਨਾ ਕਰੇ ਸਾਨੂੰ ਕੌਣ ਮਾਫ ਕਰੇਗਾ ਯਾ ਅੱਲਾ ਆਪਣੇ महबूब ਦਾ ਸਦਕਾ ਸਾਡੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਮਾਫ ਫਰਮਾ हजूर दी सारी उम्मत दे अगले पिछले सगीरे कबीरे गुनाह माफ फरमा या अल्लाह तेनु सारे इख्तियार जे तू चाहे साडे गुनाहां नु नेकियां च बदली कर दे या अल्लाह रोज़े महशर भी सरकार दी सारी उम्मत नु बगैर हिसाब किताब जन्नतुल फिरदौस अता फरमाई या परवरदिगार आलम तुसी बड़े करीम हो बड़े करीम हो बड़े करीम हो बड़े रहीम हो या परवरदिगार तुहाडी रहमत भी गुनाहगारां सियाकारां बदकारां दिन रात ढूंढदी फिरदी है या अल्लाह सानू सारी सरकार दी उम्मत दे मोमिनां नु मौला करीमा एक कतरा अता फरमा के साडीआं सारियां सियाकारियां साफ फरमा दे या अल्लाह सानू नेक बंदा कर दे या अल्लाह सानू पाका लोगों की सोबत अता फरमा उन्हां दी मुहब्बत अता फरमा या अल्लाह उन्हां दी मुहब्बत उल्फत अता फरमा जिन्हां दा तू तेरा महबूब राजी है या करीम हो या करीम हो या करीम हो या रहीम हो या रहीम हो या अल्लाह अपने नेक बंदियां दा अदब एहतराम करने की तौफीक अता फरमा या अल्लाह बेअदबा तू महफूज फरमाई सानू अदब करने वाले विचों करी या अल्लाह सानू उस तरह दा इंसान बना दे जिस तरह तू तेरा महबूब चाहंदा है या अल्लाह सानू साडे हाल ते ना छड्ड या अल्लाह सानू साडे हाल ते ना छड्ड या अल्लाह सानू साडे हाल ते ना छड्ड परवरदिगार ओ अमल ओ नेकी करा ले जिहड़ी तैनूं पसंद है मुड़ के असीं गुनाह ना करिए या अल्लाह दरे मुस्तफा दी अपनी पाक बारगाह दी कुल मोमिन मुसलमानां नूं बार-बार हाज़री नसीब अता फरमा या मौला करीमा अपने महबूब दे सदके कुल आलमीन दे बच्चियां ते इन्हां दे बच्चियां ते भी अपनी रहमत और करम और फजल फरमा इन्हां दे बच्चियां नूं इन्हां दे सदका जारिया बनाई हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी उन्हां नूं उल्फत और मोहब्बत अता फरमा या अल्लाह इन्हां नूं इकट्ठियां दरे मुस्तफा दी अपनी बारगाह दी हाज़री नसीब अता फरमा बार-बार हाज़री नसीब अता फरमा बार-बार हाज़री नसीब अता फरमा बार-बार हाज़री नसीब अता फरमा या अल्लाह हजूर दी शफाअत मुशर्रफ फरमा या परवरदिगार आलम सरकार दी उम्मत बड़ी परेशान अपने महबूब दे सदके जनाना मुसलमानां नाल इत्तेहाद और मोहब्बत अता फरमा या अल्लाह अपने महबूब दे सदके पाकिस्तान इराक ईरान फलस्तीन चिचनिया सूडान गजा यमन सीरिया बर्मा फलस्तीन कश्मीर दे मोमिन मुसलमानां नूं आज़ादी जिंदगी नसीब अता फरमा पाकिस्तान दे गंदे सियासतदानां तों नजात अता फरमा जेड़े पाकिस्तान दी मुखलिस ने या अल्लाह उन्हां दी गैब चों मदद फरमा पाकिस्तान दी फौज नूं हर मैदान च फतेह नसीब अता फरमाई या अल्लाह पाकिस्तान दे खिलाफ जिहड़े गंदे साजिशां करदे मौला करीम उन्हां नूं नाकाम बना पाकिस्तान नूं मौला करीम तरक्की अता फरमा या करीम हाज़रीन दियां जो भी नेक दिली मुरादां मौला करीम तो दिलां दे पेत खूब जाने सब दियां नेक दिली मुरादां पूरियां फरमा या अल्लाह जेड़े वालिदैन परेशान बेटियां दे रिश्तियां वास्ते बेटियां दे रिश्तियां वास्ते भाई परेशान मशीरा दे रिश्तियां वास्ते या मौला करीम इन्हां बच्चियां दा कोई बेहतर सवाब पैदा फरमा दे वालिदैन इस फर्ज तो रुकू होने दी तौफीक अता फरमा दे या अल्लाह जेड़ियां बेटियां परेशान जिन्हां दी औलादां कोई उन्हां नेक और साले औलादां अता फरमा दे या मौला करीम जेड़ियां बेटियां परेशान लड़ाई झगड़े पंडियां खराबियां मियां बीवी दे मौला करीम नाल इत्तफाक और मोहब्बत अता फरमा दे जेड़े भैणां भरावां च लड़ाई झगड़े पंडियां खराबियां ने या अल्लाह उन्हां च भी इत्तफाक अता फरमा दे दोस्तां दे कारोबार रिज़्क़ च बरकत अता फरमा शबाब दे कारोबार रिज़्क़ च बरकत अता फरमा इन्हां नूं भी आपस च उसने सुलह नाल प्यार नाल मोहब्बत नाल या अल्लाह जिंदगी गुजारने दी इत्तफाक नाल गुजारने दी जिंदगी मौला करीम हिम्मत और ताकत अता फरमा या अल्लाह इन्हां दी बेइत्तफाकियां भी दूर फरमा या परवरदिगार आलम होर भी बेटियां ने किया मौला करीम या अल्लाह सलीम मौला करीम दे बच्चियां दा बेहतर मुस्तकबिल बना या अल्लाह उहदे बेटा परेशान है जेड़े मसाइल उन परेशानी या अल्लाह दूर फरमा के या अल्लाह कामयाबी नसीब अता फरमा या करीम हो या करीम हो या रहीम हो जेड़े दोस्त कागजां दे मामलात ने हक नवाज है परवरदिगार आलम अमरान आवास है परवरदिगार आलम राजा उस्मान दा बच्चा या अल्लाह इन्हां दोस्तां दे ने कागजां दे मामले च आसानियां पैदा फरमा दे या अल्लाह इन्हां दी मुश्किल नूं आसान फरमा दे या अल्लाह तू हर चीज उत्ते कादिर है परवरदिगार अपनी रहमत अपना करम और फजल फरमा के या अल्लाह इन्हां दा बेहतर मुस्तकबिल अता फरमा दे या परवरदिगार माई रो रो के कहंदी है मनु मैं कौन बदकार हां सियाकार तेरी बारगाह च अर्ज करने वाला या अल्लाह अपने बच्चे दी बिछड़ी 17 साल हो गए मौला करीमा अपने महबूब दे सदके अपने महबूब दा जिक्र दा सदका या अल्लाह उन्हां दी मुलाकात दा बेहतर सवाब पैदा फरमा या अल्लाह उन्हां दी मुलाकात दा बेहतर सवाब पैदा फरमा या अल्लाह तू मुलाकात को बेहतर सवाब पैदा फरमा या अल मुश्किलात या अल मुश्किलात या अल मुश्किलात या अल मुश्किलात करीम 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 रहीम मौला करीमा उन्हां दी इस मुश्किल नूं आसान फरमा दे या अल्लाह उन्हां दी मुलाकात करा दे या अल्लाह अपने महबूब दे सदके माई बड़े तरले लैंदी है परवरदिगार कहंदी है मेरी जिंदगी दा कोई पता नहीं परवरदिगार आलम मैं कौन बदकार परवरदिगार अपने महबूब दा सदका या अल्लाह दी मुश्किल नूं आसान फरमा या अल्लाह उन्हां दी मिलण दा कोई बेहतर सवाब पैदा फरमा दे या अल्लाह अपने बच्चों नाल अपनी बीवी नाल मुलाकात करने दा कोई बेहतर सवाब पैदा फरमा या करीम हो या करीम हो या कादिर हो या कादिर हो या कादिर हो परवरदिगार करम फरमा दे करम फरमा दे करम फरमा दे या अल्लाह
کہتے رہتے ہیں بندے تیرے دعا کے واسطے پوری کر دے ہر بے قصو مجبور دی یا اللہ اعجاز چیمہ صاحب دے کاغذ دے معاملے بھی آسانیاں پیدا فرما دوستاں دے کاروبار رزق وچ مولا عمران عباس عمران حیدر شعیب شبیر مولا کریمہ یونس صاحب سب دوستان دے کاروبار وچ برکت عطا فرما پاک نواز مولا کریمہ انہاں دے کاروبار وچ برکت عطا فرما یا اللہ جننے بھی دوست پریشان ہیں رزق دے معاملے چ انہاں دی رزق دی پریشانی دور فرما یا اللہ جڑے بے روزگار انہاں دے روزگار دا کوئی بہتر ثواب پیدا فرما یا کریم ہو یا کریم ہو یا کریم ہو یا کریم ہو یا پروردگار عالم جو تیری بارگاہ چ عرض کیتی ہے قبول فرما جو اسی نہیں مانگ سکے ساڈے دی بہتر اپنے محبوب دا صدقہ عطا فرما یا اللہ میرے پیر و مرشد دا آستانہ پاک شاد و باد رکھی شاد و باد رکھی شاد و باد رکھی یا اللہ میرے پیر و مرشد دے صاحبزادیاں نال اتفاق اور محبت عطا فرما یا اللہ انہاں دی صحتاں انہاں عمر وچ برکتاں عطا فرما یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے جوڑے صدقے میری والدہ ماجدہ نو صحت کلی عطا فرما انہاں دی صحت انہاں دی عمر وچ برکت عطا فرما یا اللہ انہاں دا سایہ ساڈے تے دیر و قیامت دائم رکھی یا اللہ میری بیٹی نو کل عالمین دی بیٹیاں نو شرم و حیا عطا فرما انہاں صدقے یا اللہ میری بیٹی نو بھی شرم و حیا عطا فرما میرے بچیاں نو میرے صدقہ جاریہ بنائی یا اللہ انہاں نو علم نافع عطا فرما میری گھر والی نو صحت دے دے میرے گھر والی دی والد نو صحت اودی مشیران دی پریشانی بے اولادی اولاد عطا فرما دے جڑے انہاں دے لڑائی جھگڑے پنڈیاں خرابیاں دور انہاں دے پائیاں دے کاروبار وچ برکت بھی عطا فرما دے میری مشیرہ گان دی پریشانیاں بدقیدگیاں بھی دور فرما انہاں دے بچیاں دے روزگار دا بہتر ثواب انہاں دی مشکلاں انہاں دی پریشانیاں تکلیفاں بھی دور فرما یا میرا پاک سرکار رحمت اللہ دی اولاد نو بھی نیک ہدایت عطا فرما میرے سرکار میرے والد گرامی رحمت اللہ علیہ دی درجات دی بلندی عطا فرما یا اللہ بلندی عطا فرما یا اللہ بلندی عطا فرما یا اللہ فیصل دے کاروبار وچ جی اودے مسائل اودی پریشانی اودی مشیرہ نو نیک اور صالح اولاد عطا فرما یا پروردگار رائیاں دی بچیاں مولا کریم انہاں نوں نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ اور بھی بچیاں جڑیاں کہندیاں مولا کریم جنہاں دی اولاداں نوں نیک اور صالح اولاد عطا فرما نوید دے معاملات مولا کریم انہاں دی بے اتفاقی انہاں دے معاملات انہاں دی پریشانی یا اللہ دور فرما انہاں نوں آپ اتفاق اور محبت عطا فرما دی گھر والی نوں بھی صحت تندرستی عطا فرما راجے عثمان دی بچی نو بھی صحت تندرستی عطا فرما یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے صدقے ہور بھی جننے دوست بیمار ہیں مولا کریم جنہاں ولو کہندے رہندے یا اللہ سب نو صحت کلی یونس صاحب دا پائی انہاں نو صحت تندرستی عطا فرما یا پروردگار دے والدین مولا کریم انہاں نو صحت تندرستی عطا فرما یا پروردگار عالم سب نو صحت کلی مشتاق نو دی گھر والے دے بچیاں نو صحت تندرستی یا نوشین دے والدین نو صحت تندرستی دے بچیاں نو بھی نیک کر یا پروردگار عالم جمیل مولا کریم انہاں نو اپنی اتفاق اور محبت عطا فرما یا اللہ اس بچی دی پریشانیاں انہاں دی پریشانیاں دور فرما کے مولا کریم اتفاق اور محبت عطا فرما یا اللہ بیمار انہاں نوں صحت کلی بھی عطا فرما یا اللہ انہاں دی صحتاں وچ برکتاں عطا فرما یا کریم ہو یا کریم ہو یا کریم ہو یا کریم ہو یا کریم کہتے رہتے ہیں بندے تیرے دعا کے واسطے پوری کر دے ہر بے قصو مجبور دی ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا مولا کریم جڑے دوست لنگر شریف دا اہتمام کر دین پروردگار عالم صرف اور صرف تینوں تیرے محبوب نو راضی کر دے یا پروردگار عالم انہاں دی حقیر جی خدمت عطا بھی تیری دتیا بھی تیرا سب کچھ تیرا ہے سب کچھ تیرا ہے سب کچھ تیرا ہے تیرے جتے وچ مولا کریم تیری بارگاہ وچ پیش کر دے یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے صدقے یا اللہ انہاں دی حقیر جی خدمت نو قبول فرما لے انہاں دے مال و دولت رزق وچ برکت بھی عطا فرما دے انہاں نوں دوواں جہاناں دی خوشیاں بھی عطا فرما دے یا اللہ حاجی پرویز صاحب دی نو مولا کریم بیمار ہے یا اللہ انہوں بھی صحت تندرستی عطا فرما یا اللہ انہوں بھی صحت تندرستی عطا فرما یا اللہ انہوں بھی صحت تندرستی عطا فرما یا پروردگار بشرا مولا کریم اودے بچیاں دا بہتر ثواب پیدا فرما دے رشتے دا یا اللہ اون بیٹی اپنی عزت آبرو دے نال رخصت کرنے دی توفیق عطا فرما یا اللہ ریلا مولا کریم اودے بچیاں دا بھی بہتر کو رشتے دا ثواب پیدا فرما دے یا مولا کریم جنہیں بھی آکھیا مولا کریم تو سب نو جاننا سب دیاں مشکلاں آسان فرما دے استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار یا اللہ ساڈے امپریسے نو بھی ترقی عطا فرما ساڈے کاروبار دی برکت عطا فرما ساڈے خیفے نو بھی صحت تندرستی عطا فرما یا پروردگار عالم اپنے پیارے محبوب صدقے نو نیک ہدایت بھی عطا فرما یا پروردگار عالم ہر چیز تے قادر ہیں جنوں چاہے اپنا عالم ہے مولا کریم اپنے محبوب دا صدقہ شبیر دے کاروبار اودی والدہ نو صحت تندرستی اودے مسائل اودیاں پریشانیاں تکلیفاں بھی دور فرما یا اللہ سب تے اپنی رحمت کر دے کرم کر دے فضل فرما دے یا اللہ اپنے محبوب دا صدقہ یا اللہ سب دیاں مشکلاں آسان فرما دے یا اللہ سب دے دکھ دور فرما دے سب نو چین دی زندگی عطا فرما دے یا پروردگار عالم انہاں دی محبت عطا فرما جنہاں دی روزے محشر وی کام آوے یا اللہ مرن تو پہلا اپنے پیارے محبوب دے
دیدار تو مشرف فرمائی قبر دے عذاب تو بچائی دوزخ دے عذاب تو بچائی یا اللہ قبر دے اندھیرے تو محفوظ فرمائی یا اللہ جو تیرے پیارے محبوب دا ذکر کر دیں دعاواں کر دیں ساڈے وتی مولا جو تیرے خانہ کعبہ شریف تیرے پیارے محبوب دا دیدار کرن لگے انہاں دا واسطہ یا اللہ ساڈی التجا نو اپنی بارگاہ وچ قبول و منظور کر ربی جعلنی مقیم الصلاۃ و من ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب سبحان ربک رب العزۃ عما یصفون سلام المرسلین والحمد للہ رب العالمین بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم یا رسول اللہ جی کرم کر دو یا رسول اللہ جی کرم کر دو اور اللہ علیہ وہی گل بات پیران نال اچھا ایسے مہینے کی 12 رکھنا نے نومبر جی ہاں میں تے وہ بنایا پروگرام یہ ختم شیدہ صاحب دا 12 ربیع الاول دا کیونکہ اس دن 13 ربیع الاول سی نا سرکار دی محلے والوں جا وہی نا 12 میں حل بنتی اگر جس حساب لایا 12 بنتی ہے جمعہ تو پھر وہ 13 بن جائے گی نا ہفتے تو پھر ہفتے میں رکھا گے نا وہ پھر وہ دن بھی آ جائے گا سرکار کا میں کہا سلامی بھی مطلب کر لیجیے میں کہا بھی جو ذرا ادھر وہ برکت دونی ہو جائے گی نا ابو پھر جی ابو پھر جکم مناسب جی پھر ابو جکم جی رمضان چیز کر دیں ہوں بھی ہوں تک سالگرہ رمضان چیز بھی کر دیں